بیساکھی تے کی سی؟ بیساکھی تے لکڑ چکدے ہوندے ہن تے بھار بنھ کے تے سہاگے بنائے ہون۔ اچھا۔ آہ ساڈے چاچے۔ اچھا۔ بابے سارے۔ مقابلے نال؟ مقابلے نال۔ سکھاں نال؟ ہاں، آہ پڑھ کے آؤنا تے فیر اودھر نکل جانا، ویکھنا جا کے۔ اوہناں نوں وی تسیں چاچا جی کہندے ہو، سکھ جیہڑے بابے؟ ہاں، چاچا جی آہندے۔ نہیں، منڈیاں دے تے تہانوں ملہے ہوراں دے ناں یاد نیں تے کسے چاچے دا یاد نہیں جیہڑے وڈے ہن؟ چاچا رحم سی، چاچا سعید سی۔ سکھ جیہڑے چاچے ہن؟ نہیں، سکھاں دے نہیں، کھیڑ سنگھ سی اک۔ کھیڑ سنگھ؟ ہاں، کھیڑ سنگھ گھمن۔ ہاں، ایہدے دادے دا یار سی تے مینوں راہ چ ڈک لینا، اوہ میرے دادے دا پتر آ۔ تہانوں کہنا؟ ہاں۔ کھیڑ سنگھ نے؟ اوہ جو ایہناں دے، ہاں، چاچے نکے دی اولاد سی نا، ایہناں دی سی، ایہناں دیاں بچیاں ہن چھوٹیاں چھوٹیاں۔ تے آ جا کے ساڈے والد صاحب دی اولاد سی۔ ٹھیک۔ نکے نکے۔ ایہہ ترے بھرا ہی سن نا، چاچے دے بھاویں سکے لا لو۔ ایہناں دی اولاد کوئی نہیں۔ ٹھیک ہے۔ سمجھ آ گئی؟ تے اوہ فیر میرے نال بہتا پیار سن۔ سکھ چاچے جیہڑے؟ ہاں۔ اچھا، کھیڑ سنگھ تہاڈے نال پیار کردا ہے؟ بڑا پیار کردا۔ گنے بھن کے دینے۔ اچھا۔ سیال وچ آ کے۔ چنگے لوک سن۔ بڑے چنگے لوک سن، بڑا چنگے، چنگے کسے دا حساب۔